توں ڈردے دودھ چ پانی پاؤنا چھڈ دین، میں دو جنتاں دیواں گا۔ تے ڈھائی مرلے والیو، میں تہانوں سلام کرنا اے۔ تسی کی حساب دینا اے؟ تسی 2000 کما کے لیاؤندے جے، بڑھیاں نے 2500 لایا ہوندا آؤندیاں نوں۔ بیلیو، تسی دیکھ رہے ہو پنجابی پرچار ٹی وی تے میں ہاں تہاڈا پراہن چارک میاں آصف علی۔ علامہ ناصر مدنی صاحب میرے نال آ۔ پنجابی ریلیاں چ تسی ایہناں نوں دیکھدے رہندے ہو۔ پنجابی پڑھائی لئی ایہناں دا بڑا کردار آ ساڈے نال تحریک چ۔ تے پہلے تے اسی ایہناں دے کولوں میسج لینا چاہواں گے۔ 16 اکتوبر نوں فیر پنجابی پڑھائی پڑھاؤ ریلی کڈھ رہے آں آپاں، تے اوہدے بارے چ کی فرماؤ؟ جی بالکل، میرے چن، میرے مکھن، میری ملائی، اپنی مادری زبان نال پیار رکھو۔ اور جیہڑی ایہہ ریلی کڈھ رہے نیں میرے چنو، اپنی مادری زبان نوں لوکاں تک پہنچان واسطے کہ اسی اپنی زبان جیہڑی ساڈی مادری، اوہدے تے فخر کرنے۔ ہر قوم نے ترقی اپنی زبان چ کیتی اے۔ اپنی زبان نال وفا کرو، اردو بولو، انگلش بولو، مگر گالاں پنجابی چ نہ کڈھو۔ اچھا، دوجا ایہہ کہ کرتارپور بنایا پاکستان حکومت نے، ارباں روپے لا تے کہ سکھ آؤن ایتھے سارے، تے اوہناں نے، انڈیا نے بند کیتا ہویا وا۔ کی ایہدے بارے چ تسی انڈین گورنمنٹ؟ دیکھو جی، ایہہ تے ہن اوس گورنمنٹ نوں چاہیدا اے نا کہ پاکستان نے کھلے دل دا مظاہرہ کیتا اے تے جناب سکھ برادری نوں آواز اٹھانی چاہیدی اے۔ ساڈا تے اینا ہی فرض سی کہ اسی اوہناں واسطے جنی آسانی کر سکدے۔ ساڈی پاکستان دی حکومت نے کنا پیسہ لا کے آسانی کیتی اے، ایہہ ہن اوہناں نوں آواز اٹھانی چاہیدی۔ مودی نوں وی ماڑا جیہا میسج دے دیو۔ بس جی، اوہناں نوں ایہی پیغام اے کہ توں دوواں پاسے تے امن رہن دے۔ امن دے وچ ہی ساری دنیا ترقی کردی اے۔ جنگاں دے نال کدی کوئی جتیا نہیں، پیار نال ہی جتدے نیں اک دوجے نوں۔ تے دوویں بارڈر نال نال لگدا، پاکستان تے ہندوستان اک نال دے ملک اے۔ تے لہٰذا میرا پیغام اے کہ مودی، جاندیاں جاندیاں عمر تیری تھوڑی رہ گئی اے، پتہ نہیں کیہڑے دن زندگی مک جانی، تے امن دی آشا جگا لیا۔ اچھا، تے آخری سوال ایہہ آ کہ اگلے مہینے آ رہیا بابا گرو نانک دیو جی دا جنم دن، ننکانہ صاحب بہت وڈیاں تقریبات ہوندیاں، اوسے حوالے نال ہی ہن گل وی ہو رہی سی ساری، تے اوہدے بارے تسی سکھاں نوں کی میسج دیو گے تے ایس واری تسی آپ وی جاؤ گے اوتھے ننکانہ صاحب؟ جی، میں ایہہ پیغام دیواں گا کہ ساری دنیا دے جنے جناب والا 14-15 کروڑ سکھ نیں، اوہ سارے دنیا چ جنے وی سکھ نیں، 14، 15، 16 کروڑ پنجابی عوام اے لہندے چڑھدے چ، اوہناں وچ مسلم وی، اوہناں وچ سکھ وی نیں، اوہناں چ جیہڑے وی مذہب دے نیں، میں ساریاں نوں پیغام دیواں گا کہ تسی اگر کرتارپور آؤ، ننکانہ صاحب آؤ، پاکستانی ہون دے حوالے نال اسی تہانوں انشاءاللہ ویلکم کہواں گے، کیونکہ ساڈے ملک دے تسی مہمان ہو اور تہاڈے گرو صاحب دا ایتھے جناب جی جنم ہویا اور اوہناں دا بہت بڑا گردوارہ اے جنم استھان سنگھ، تے اسی جناب جی تہانوں ویلکم کراں گے۔ اچھا، ساری۔ ایہہ سی ناصر مدنی صاحب، تے تسی ایہناں دے وچار سن لئے۔ تے ناصر مدنی صاحب انوائٹ وی کر رہیا تے مودی نوں میسج وی دے رہیا کہ توں کھول دے کرتارپور۔